مرکز اہل سنت میں شاید میں اس مقام پر کھڑا ہوں جہاں بابا جی کے محبوب خطیب مولانا مختار احمد نعیمی نور اللہ مرکزہ جس جگہ جلوہ فکن رہے، بڑے بڑے اکابر علماء و مشائخ اس مرکز میں حاضر ہوتے رہے، میں صرف اس کی زیارت کرنے کے لیے آیا ہوں کہ پچھلے سال میں محروم رہا اور حضرت علامہ مولانا خطیب نکتہ دان، خطیب بے بدل، خورشید ملت اور خادم حسین اور خادم جو ہے نا وہ حضور سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے دین کا جو خدمت گزار ہے وہ تو ہمارے سروں کا تاج ہے نا جی، اس کی تو جوتیاں بھی ہم اپنے پگڑیوں میں باندھنا اپنے لیے فضیلت سمجھتے ہیں۔ میں چونکہ پچھلے سال نہیں آیا، آج حاضر ہو گیا ہوں اور الحمدللہ بغیر اشتہاری پہلی دفعہ یہ بھی اعزاز حاصل ہو گیا۔ ہاں جی، ویسے تو ہم اشتہاری ہیں، ہمارے اشتہار بڑے بڑے لگے ہوئے ہیں، اپنے بھی ہیں خفا مجھ سے اور بیگانے بھی ناخوش کہ میں زہر ہلاہل کو کبھی کہہ نہ سکا کل۔ شاید پاکستان پنجاب کی کوئی کورٹ ہو جہاں میرے اشتہار نہ لگے ہوئے ہوں، تو وہ تو الحمدللہ ہم اپنے اکابر کی سنت پر عمل پیرا ہے اور اس پر ہمیں فخر ہے۔ بات ہے ختم نبوت کی اور آج یوم ختم نبوت ہے اور آج وہ دن ہے جو دن ہمیں احساس دلاتا ہے کہ ہمارے بڑوں نے کتنا بڑا کام کیا ہے، اور آج کے دن ہم فخر سے سر اٹھا کر کہتے ہیں کہ ہمارے بڑوں نے کہتے ہیں جی آپ کو آگے نہیں آنے دیں گے۔ میں نے کہا ہمیں پتہ ہے ہمیں کیوں نہیں آگے آنے دیا جا رہا، اس کی وجہ یہ ہے کہ ہمارے دو آگے آئے تھے، امام شاہ احمد نورانی صدیقی اور مجاہد ملت علامہ عبدالستار خان نیازی۔ جی دو آئے، ایسا ختم نبوت کے منکروں کے سینے میں کیل ٹھوک کر گئے ہیں، ایسی سلاخ ڈال کر گئے ہیں کہ یہ رضا کے نیزے کی مار ہے، کہ عدو کے سینے میں غار ہے تے باقی جڑی رہندی سی نا کسر وہ بابا جی نے پورا جہاز لگا دیتا بچوں۔ اور ختم نبوت میں لوانا سی نعرہ، تھکے بیٹھے میں نہ کو نعرہ لوانا تے نعرہ لوانا جڑ دے انشاءاللہ، 2 منٹ ٹھہرو۔ ختم نبوت پر پیرا ہوگا کس طرح؟ حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمان جاری کر دیا آج کے بعد کوئی بدری صحابی جنگ میں نہیں جائے گا۔ یہ تبرکات ہے اسلام کے، یہ وہ ہیں جن کے بارے میں قرآن نے کہا ہے کہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اور یہ وہ ہیں جن کے بارے میں قرآن نے کہا ہے کہ 1000 فرشتے، پھر 2000، پھر 3000، 4000 نشان والے، پھر کہا انی معکم، میں بھی تواڈے نال ہاں۔ جنہاں دے بارے قرآن نے کہا کہ میں بھی تواڈے نال ہاں، یہ ساڈے تبرکات ہیں، آئندہ تو بعد کسی جنگ چ نہیں جان گے۔ لیکن حضور دی ختم نبوت دا مسئلہ آیا، حضرت جناب سیدنا صدیق اکبر نے اپنا بنایا ہوا قانون خود توڑیا، فرمایا اور کوئی بدری ہوئے یا غیر بدری ہوئے یمامہ پہنچے۔ اور جب ختم نبوت کی بات آیا کہ نہیں جی اسی بڑے صوفی ہونے ہاں، اسی اللہ اللہ کر کے اندر بہنے ہاں، میں کہا جدو منکر اگے آ جاوے نا تو پھر داتا علی اجویری دی سنت پہ جتیاں چاڑ کے انہوں تھلے لے کے آنا تے ٹھپانے ہویا تھلے لے کے آنا۔ میں کہا داتا علی اجویری تو بڑا صوفی کوئی نہیں ہے جی، سید حجویر مخدوم امامن انہاں تو بڑا صوفی کوئی نہیں تھے۔ داتا علی اجویری لکھتے ہیں اپنی کشف المحجوب کہ جس نے کامل صوفی دیکھنا ہو جناب سیدنا صدیق اکبر کو دیکھے۔ گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر، گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر، نگر گلی گلی علی علی علی۔ نہیں بھائی ایڈے ڈھلے نال نہیں، میں ذرا گل مکمل کر لواں بھائی۔ جناب سیدنا صدیق اکبر اور جدو ختم نبوت دا مسئلہ ہوئے اگر جی نہیں اسی اندر بہنا اعزاز استی گل کیوں جی میرے ابا جی دی گدی ایتھے وے، ابا جی دی گدی ایتھے وے، اسی جناب باہر نہیں نکل سکتے ختم نبوت واسطے۔ میں کہا یرموک دا میدان ہے ہاں جی، حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دے نابینا صحابی ہیں، میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے عرض کی یا رسول اللہ مدینے دی گلیاں بڑیاں خاردار ہیں، اچھیاں نیویاں تے میں فجر دی نماز نہیں پڑھا، میرے نال ساتھی بھی کوئی نہیں،
میں فجر دی نماز مسجد نبی با جماعت آ کے نہیں پڑھ سکتا، حضور نظر کرم فرماؤ میرے گھر تشریف لے آؤ، 2 رکعت نماز نفل پڑھو، جتھے آپ نفل ادا فرماؤ گے میں ہو جائے مصلی بنا لوں گا۔ جتھے حضور نماز پڑھ کے جان حضرت عبداللہ بن ام مکتوم واسطے اس تو زیادہ کوئی فضیلت والی کائنات ایک جگہ ہو سکتی، اور پھر وہ انہوں دا گھر بھی ہوئے ذاتی ملکیت دا گھر، لیکن اسلام نو لوڑ پہ گئی یرموک وچ، مسلمانوں دیا 3 یا 4 صفحہ اور رومیہ دیا 11 صفحہ، جدو اسلام نو لوڑ پہ گئی تو حضرت عبداللہ بن ام مکتوم آ گئے کیا جی مینوں بھی لے چلو۔ صحابہ کہنے لگے جناب کیوں مذاق کرتے ہو، اسی تانوں تے سنبھالاں گے یا جنگ لڑاں گے، تسی تا کہ جناب تانوں نظر نہیں آندا تسی نابینے ہو، پر میں نہیں سنیا بڑی ڈاڈی جنگ ہے، ہو سکتا جنگ دا پاسا پلٹ جائے، ہو سکتا جنگی حکمت عملی دے تحت اگے پیچھے دائیں بائیں جانا پہ جاوے، تے جناب انہاں کا جھنڈا مینوں دے دینا، ہو سکتا تانوں پیچھے ہٹنا پوے، جھنڈا مینوں دے دینا، میری اکھاں کوئی نہیں، میں نس نہیں سکتا، میں تہاڈا جھنڈا تھلے نہیں نکل دینا۔ تے جنگ ختم ہوئی، صحابہ نے شہیداں نو جدو اکٹھا کیتا تے حضرت عبداللہ بن ام مکتوم نے جھنڈا اس سینے نال عین کر کے لایا۔ اے ہے ناموس رسالت تے ختم نبوت تے پہرا دین دا۔ باقی تسا یمامہ دیا ساری گلاں سنیاں تے ختم نبوت تے پہرا دینا کیویں، او باغ جس دا نام حدیقت الموت پہ گیا، او باغ دے اندر پناہ لیندے لیندے کیونکہ یمامہ انہاں دا گھر سی، انہاں منکرین ختم نبوت دا اور صحابہ تے تو 1200 میل تو چل کے گئے یمامہ، تے انہوں نے جناب وہ قلعے دی آڑ لے کے قلعہ بند ہو گئے، جدو انہاں قلعے دا دروازہ 40,000 لشکر وچ بند ہو گیا تے جناب قلعے دا دروازہ بند کر لیا، جڑا کول مجاہد جاوے جناب ختم نبوت دا پروانہ جاوے ہو تو جناب سیسا پگھلا کے سٹن، لوہے دی لکڑیاں سٹن، آگ سٹن، گرم پانی سٹن، او جناب شہید ہو جاوے۔ حضرت برا بن مالک آ گئے، اسلام جڑے پیدا کردہ، اسلام جڑے پیدا کردہ، یہ تو بدل گیا تو بہتر کے بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شہبازی، بال کہتا چنگا ہویا مسلیا تو بدلیاں تے نال اپنی شریعت بھی بدل لیا، یورپ ساختہ، یورپ دی کا لا کے اتنا دین بیان کرنا جس نال جناب یورپی یونین ناراض نہ ہوئے، امریکہ ناراض نہ ہوئے، چائنا ناراض نہ ہوئے، فلاں ناراض نہ ہوئے، FATF ناراض نہ ہوئے، کہتا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شہبازی، کہتا تو بٹیرہ بن گیا، بٹیرے کی اڈاری اتھوں ہوندی اتھے، اتھوں ہوندی اتھے، کہتا شاہینہ دا دین لوہے صبر کو بھی نہیں لاتا نگاہ میں، کہتا ہے شاہینہ دا دین سی تو بدل کے رہ گیا۔ حضرت برا بن مالک آ گیا، بالکل چھٹ کے بدن دے مالک، حضرت انس بن مالک دے بھائی جنہاں حضور دی 10 سال خدمت کی تھی، حضرت برا بن مالک آ گئے، میں دس رہا بھی ختم نبوت تے پیرا ہونا کیویں میں، حضرت برا بن مالک آ گئے، آپ نے فرمایا صحابہ نو عرض کی تھی کہ جناب ڈھال لیاؤ ڈھال، انہوں نے کہا جی ہن کی کرنا، حضرت برا بن مالک اون اسلام جڑے پیدا کردا، حضرت برا بن مالک اون جنہاں دے بارے حضرت فاروق اعظم نے حکم نامہ جاری کیتا سی بھی برا بن مالک کو کسی لشکر دا سربراہ نہیں بنانا، اے لشکر نو اتھے لے جائے گا جتوں واپس آن کی امید ہی کوئی نہیں، اتنے جوش و جذبے جوش جہاد نال بھرے ہوئے حضرت برا بن مالک، تو پھر جڑا پورا بھریا ہوئے کام بھی آخر کے وہی آندا، آج آگئی نا باری، انہیں جناب قلعہ بند ہو گئے، حضرت برا بن مالک آ گیا، کیا میں نو ڈھال ہوتے رکھو، تے ڈھال ہوتے رکھ کے میں نو اچھال دیو قلعے دے اندر 40,000 کھڑیا تے میں دروازہ کھول دیں گا، اے بات کہتا یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، صحابہ کہنے نسی این ڈھال ہوتے رکھیا تے این کر کے اچھالیا نا، کہ حضرت برا بن مالک قلعے دے اندر چلے گئے، اور بابا جی کہتے سن وہ تھلو صرف این نیزے بھی کھڑے کر دے نا، این نیزے بھی کھڑے کر دے تو حضرت برا بن مالک دی بوٹی بوٹی ہو جانی سی، لیکن ایک گل ہے کہ عقل ہزار ہیلا مبرس بیاض عشق کمالز یک فن دارت، اقبال کہندا عقل ہزار ہیلے نہ کھچتی، ایک کیویں ہوئے گا، ایک کیوں ہوئے گا، ایک کی ہو جائے گا جی، کہندا عشق ایک ہی فن رکھدا کہ محبوب نو راضی کیویں کرنا، بس ہاں ایک عشق نو ایک کوئی فن آندا، ایک کوئی کہ محبوب نو راضی کیویں کرنا۔ حضرت برا بن مالک قلعے دے اندر چلے گئے، 40,000 دے نال لڑدے ہوئے جناب قلعے دا بوا کھول کے رکھ دیتا۔ اے ہے ختم نبوت تے پیرا دین دا طریقہ کہ جدو کچھ بھی نہیں تھا اپنی جان حاضر کر دیتی، انہوں نے نہیں سی پتا بھی اتو تیل بھی آ رہا، آگ بھی آ رہی، سارا کچھ آ رہا، اور صحابہ کہتے ہیں کہ نہ اساں پہلے ڈاڑی جنگ لڑی نہ اس تو بعد اتنی ڈاڑی جنگ لڑی، اور اے ہے ختم نبوت دا مسئلہ، کہتے ہیں بھائی جدو جنگ زورت ہوئی تھی ادھروں بھی نعرہ تکبیر تھے، ادھروں بھی نعرہ تکبیر، کہتے ہیں پھر سمجھ نہ آوے بھائی بڑھے گا کی، کہتے ہیں پھر خالد بن ولید اگے بدے،
قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جہاں باز ہے یا حیدر کرار. ہاں جی حضرت خالد بن ولید اگے بنے فرمایا یا محمد یا محمد جدو اے لگیا نا پھر خالد بن ولید نے البدایہ والنہایہ بھی لکھیا کہ انصر انصر یا محمد کہ یا رسول اللہ نظر کرم کیجئے مدد کیجئے توڑے غلام توڑے ختم نبوت دے منکرہ دے سامنے ڈٹ کے کھڑے ہوئے تو پھر صحابہ کہنے کہ وڈ کے رکھ دیتے اور صحابہ کہنے خالد بن ولید نے شرحبیل بن حسنہ نے ایسی تلوار چلائی کہ اس کی نظیر نہیں ملتی کہنے حضرت خالد بن ولید دا ہاتھ چڑھا نا وہ دستے ہوتے جم گیا اتنا خون بہا اس جناب اس طرح 40 دا 40 وڈ کے رکھ دیتا نا 40 دا 40 وڈ کے رکھ دیتا اور اینج خون بہا کے دستے ہوتے ہاتھ جم گیا کہنے کئی دیر گرم پانی میں رکھن تو بعد ہاتھ کھولیا. اے ہے ختم نبوت دے منکرہ دا علاج. اور جناب آج بڑے بڑے لوگ بڑی بڑی باتاں جی ہم بھی عاشق رسول ہیں. میں کہا عاشق رسول دو سن جنہ ختم نبوت دا جناب قادیانیاں نو کافر قرار دلوایا ورنہ تسی عاشق رسول ہوو تے 350 دی اسمبلی ہوئے تے زلیلو تواڈے کو ایک سفیر باہر نہ کڈیا جاوے. تسی بندے تا 2 جنے سن بھائی 2 جنے گل کتے پہنچا دیتی. ہاں جی پاکستان دے اندر جناب قلعہ ٹھوک کے رکھ دیتا ختم نبوت دا 350 دی اسمبلی یہ پھر جڑے تا نہ ہوئے نہ تے ہجڑے ہوئے بلکہ ہجڑے بھی نہیں ہوئے ہجڑے بھی محبت رسول ہوئے تو بڑی اگے چلا جاتا. یہ انہاں کائنات کسی شہر میں مثال ہی نہیں. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم جس قدم مبارک تے سوار ہوندے حضرت جعفر تے حضور نے پوچھا بھائی ہاں بھائی تیری نسل چلنی انہوں نے کہا جی میری نسل نہیں چلنی. حضور نے پوچھا کیوں کیا جی میری نسل ایک 60 انبیاء سوار ہوئے یا رسول اللہ تہاڈی ملکیت تہاڈی خدمت آن تو پہلے میں ایک یہودی دی ملکیت سا انہیں 1000 باری کوشش کی تھی میری کانڈوں تے سوار ہوئے ہر باری انہوں میں پرت کے تھلے سٹیا میں کہا میری کانڈوں تے خاتم النبیین سوار ہوں گے میں تیری نسل کیوں نہیں چڑھنی. انہوں نے کہا حضور تسی خاتم النبیین تے میری کانڈوں تے نبی سوار ہوندے رہن تہاڈے بعد نبی آنا کوئی نہیں تے میری نسل چلنی کوئی نہیں. صحابہ کہندے جدوں حضور سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ظاہری طور تے دنیا تو وصال ہویا تے میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ظاہری پردہ تو بعد او گدھا کوئے چھاڑ مار گیا. اے ختم نبوت دا مسئلہ بھی سمجھانا پہنا. میرے آقا مولا نے فرمایا قل هو اللہ احد. ہاں جی قرآن آیا قل هو اللہ فرما دیجئے محبوب اللہ ایک ہے. اے حضور نے ایک باری فرمایا آیت ایک ہی ہے نا ٹھیک ہے. حضور نے جب ختم نبوت دا مسئلہ آیا تو حضور نے فرمایا انی اشہد عدد تراب الدنیا ان مسلمۃ کذاب. فرمایا جتنے دنیا مٹی دے ذرے نا انہاں دے بارے میں انہاں دی گواہی دینا اور اللہ دی قسم کھائے کہنا کہ جتنے مٹی دے ذرے انہاں دے بارے گواہی دینا کہ مسلمہ جھوٹا میں خاتم النبیین. اس تو بعد بھی کسی کو ختم نبوت دا مسئلہ سمجھان دی لوڑ پوے. ہاں جی اور ختم نبوت دا مسئلہ ہے کی حضرت جناب سیدنا صدیق اکبر نے اپنا بنایا ہوا قانون توڑیا نا تے یہی نظر حضرت پیر میرا علی شاہ دی ہے سی نا بھئی اے قانون خود توڑیا کہ ہن بدری ہوئے یا غیر. بس اتنی کی بات ہے کہ جنہوں نے اس گل دا پتہ سی انہوں نے کہا یار ساری زندگی درب ایدرے کو پڑھایا ساری زندگی حدیث پڑھائی لیکن اے شیخ بہت اچھی مکتب کی فضا لیکن بنتی ہے بیاباں میں فاروقی و سلمانی. انہوں نے پتہ سی بھی حضور دی ختم نبوت دے پہرے دا وقت آ گیا اور مالکہ ڈیوٹی لا دیتی پھر بے سر و سامانی دے عالم وچ یخ بستہ ہواں چل دیاں ہون بارشاں برستیاں ہون اور جناب پھر شیل بھی برسن پھر گولیاں بھی برسن ختم نبوت ہوتے پیرا دین فیض آباد پہنچ جان بابا جی. ہاں جی اور کمال ہے وے یار لوگ جان تو بات قدر کر دینا جدو پورے جوبن تے کم گیا جناب شہید بھی ہو گیا پورا پاکستان بند ہو گیا. جدو میں دیکھنا آیا بھئی بابا جی کتھن تے میں ٹرالے تے دیکھیا کوئی نہیں. میں جدو خامے دی تڑیاں کھول کے دیکھیا نا تے بابا جی خراٹے لے کے سو رہے سن خراٹے لے کے سو رہے پورا پاکستان بند شہید ہو گیا سارا جناب تے میں ہسن لگ پہ اندروں میں کہا واہ بھائی واہ حضور دے غلامت کی شان ہے بھائی جو مرضی ہو جائے ختم نبوت تے پیرا ہو گیا اور سکون دی نیند آ رہی. ہاں جی پیرا ہو گیا سکون دی نیند آ رہی. اور حضرت حبیب بن زید انصاری ہاں جی حضرت حبیب بن زید انصاری جدو مسلمہ کو حضور دے سفیر بن کے گئے نا اے ہے گل اتنی ضرور اتنا ایمان ہونا چاہیے جے واٹر فلٹر تے ایمان مک جاوے نا تو پھر وہ ایمان نہیں پھر وہ کلمہ پہلے ٹائم نہ ہی واپس کر دینا چاہیے. ہاں کہ جناب ایک چند ڈسپینسری دے اگر کوئی جناب ایمان بیچ آوے تو پھر انہوں کلمہ ٹائم نال واپس کر دینا چاہیے. ختم نبوت دے اگر اے مسئلہ نہیں سمجھ آندا حضرت حبیب بن زید انصاری جدو گئے تو وہ جناب مسلمہ کذاب انہیں بلا لیا انہیں کہا جناب دسو حضور نو نبی مندے ہو؟ آپ نے فرمایا اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ الرسول. فرمایا ہاں میں گواہی دینا کہ حضور اللہ دے آخری رسولن حضور اللہ دے آخری نبیین. انہیں کیا دسو میں کونا؟ فرمایا کی کہنا میں نے سمجھ نہیں آندی. انہیں دوسری باری پھر پوچھا
پھر آپ نے کہا ہاں جی میں کون ہاں؟ حضرت حبیب بن زید انصاری کہنے لگے مینوں سمجھ نہیں آتی تو کہدا کی ہے. اس طرح دا ایمان مومن دا ہونا چاہیے. انہیں کہا بھئی عجب قسم دا ڈورا جڑو حضور دی گل آوے تے کہندا میں گواہی دینا, جدو میری گل آوے سننا انہیں جدو دوبارہ کہنا کہ انہیں تو ہاتھ کٹیا ان کر کے, نو نہیں ہاتھ کٹیا, ناخن نہیں کٹیا, ہاتھ کٹیا. انہیں کہا 10 حضور کونن؟ حضرت حبیب بن زید انصاری کہنے لگے حضور اللہ دے آخری نبی ہیں. انہیں کہا 10 میں کون ہوں؟ انہیں کہا کی بھونکدا میرے سمجھ نہیں آئی. انہیں پھر ہاتھ ایتھوں کٹیا, ایتھوں کٹیا, ایتھے تک آیا, پھر ایتھوں ہاتھ کٹیا, ایتھے تک کٹیا, پھر ایتھے تک آیا, بار بار پوچھتا رہا, پھر پیراں وال آیا. حضرت حبیب بن زید دی جناب شہادت ہو گئی. حضرت حبیب بن زید آخری دم تک یہ کہندے رہے میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہی اللہ دے آخری نبی ہیں, تو کی بھونکدا میرے سمجھ نہیں آندی. مومن دی اے زبان ہونی چاہیے. اے نہیں جناب جنہیں لایا گلی اندے نال ٹر چلی جی وہ بھی بڑی اچھا گل کرتا. میں کہا نہیں, اچھی گل وہ کرتا جڑی حضور دی گل کرتا. اور جڑا کوئی دائیں بائیں اترن لگے انہوں نے کہا مولوی صاحب کوئی یار دی گل سنا ملا, نہ لمے پینڈے پا ملا, نہ علماں وچ فسا ملا. بس حضور نال وفا اور انے با اتھے مول بن دیکھے دا, اتھے مول بن دیکھے دا, جنہاں ویکھ ویکھ کے منیا انہاں کی منیا. اتھے مول بن دیکھے دا. حضرت خزیمہ انصاری میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے مدینے دی گلیاں چ, حضور نے مدینے دی گلی چ دیہاتی نال آیا باہروں کوئی گھوڑا بیچن, میرے آقا مولا نے اندر سودا کیتا. جب سودا کیتا تے حضور نے فرمایا ٹھہرو میں اپنے کاشانہ ایک 10 سے پیسے لے کے آ رہا, ٹھہرو اس کی قیمت لے کے آ رہا. جب حضور واپس آئے تو حضور نے فرمایا قیمت, وہ کہنے لگا جی تسی میرے نال سودا ہی نہیں کیتا. حضور نے فرمایا میں تیرے نال سودا کیتا. انہوں نے کہا جی کوئی نہیں کیتا. اتنی دیر چاہتا تے خزیمہ انصاری آ گئے. انہوں نے کہا یا رسول اللہ کی ماجرا؟ فرمایا خزیمہ میں اس دیہاتی نو کیا ادھر سودا کیتا ہے, پیسے لے کے آیا ہے, کہنا میرے نال سودا ہی نہیں کیتا. انہوں نے کہا یا رسول اللہ میں گواہی دینا کہ تساں ادھر سودا کیتا, میں گواہی دینا اور اللہ دی قسم اٹھا کے گیا کہ میں اللہ دی قسم اٹھانا کہ تسی ادھر سودا کیتا. میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا خزیمہ تو تے ہے ہی نہیں سر, بن دیکھے دا سودا تو تے ہے ہی نہیں سر, پھر کیویں گواہی دینا؟ حضرت خزیمہ انصاری کہنے لگے یا رسول اللہ تساں فرمایا رب ہے اساں مان لیا, تساں فرمایا جنت ہے اساں مان لیا, تساں فرمایا دوزخ ہے اساں مان لئی, تساں فرمایا جناب حشر دا میدان لگنا اساں مان لئی. تسی اس سے زبان جو فرما رہے ہو میں سودا کیتا, میں کہوں تصدیق نہ کرا, اے ہے بن ویکھے دا سودا. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا قیامت تک ہر مرد دی گواہی ایک دے برابر ہے, خزیمہ دی ایک دی گواہی 2 دے برابر ہے. اور پھر گل اتنے تک رکتی نہیں, ملتا ہے کیا ایک بار مدینے میں جا کے دے, اور تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبہ. ہاں جی دائیں بائیں کر جاؤ جناب اینج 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 اینج. میں ایک گل کرتا ہوں, میں کیا ساری گلاں اپنی جگہ, شیخ الحدیث اپنی جگہ, امام الصرف والنحو اپنی جگہ, سارے معاملات اپنی جگہ, علوم اپنی جگہ, وظائف اپنی جگہ, سارے معاملات جناب طریقت اپنی جگہ, حقیقت اپنی جگہ, ساری بابا جی دی اپنی جگہ. لیکن جس گل دا مل پیا نا ایکو گل ہے کہ میں کتا پاک رسول اللہ دا. بس جب اس مقام تے آئے نا, یہی نہیں اعلیٰ حضرت نہیں کوئی کیوں پوچھے رضا تیری بات, تو اس سے کتے ہزار پھرتے ہیں. لوگ بدل کے پڑھتے نا جس گل دا مل پیا بارگاہ رسالت وہی لفظ مقبول ہویا نا. بس بھائی احمد رضا بس بس بس. بابا جی نے بھی جب سارا کچھ اکٹھا کیتا نا تو کیا میں کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے, پھر نہیں پکڑے گیا, پھر بلند تو بلند, بلند تو بلند. ایک گل ہے میں کہ جناب اے عزت کیویں پچائی جاندی؟ فرمایا ورفعنا لک ذکرک دی جھنڈے تھلے آ جاؤ, اس دی چھتری تھلے آ جاؤ, اس دی چھاں تھلے آ جاؤ. جویں جویں اے بلند تے بندہ بھی پیچھے پیچھے نال نال بلند. بندہ دنیا تو ٹر گیا, لیکن آج بھی بچے کہتے ہیں میرے بابا جی دی کیا بات. آج بھی حقیقت طور تے سامنے اسی بیٹھے ہوندے ہیں, مزار شریف بند ہوندا ہے, سارا مجمع لگیا ہوندا, صرف بوا کھلن دی دیر ہے, پٹی ہوئی دنیا جاندی ادھر. اس دی شرط ہے کہ حضور نال وفا کیتی اور انے واہ وفا کیتی. اور اے نہیں کہ آج اسی ایتھے کھڑے ہو گئے ہیں تے ساڈے جناب بزرگاں نے جناب ستے کہیں جناب وہ کوئی گل نہیں تسبیحاں پھیرتے رہن, اندر بیٹھے رہن. او بھائی تسبیحاں پھیرنیاں بھی ضروری, صحابہ بھی تسبیحاں پھیریاں, صحابہ بھی تسبیحاں پھیریاں. لیکن جدو رومی جناب جاسوس آیا, انہیں کیا کرتے کیا؟ انہوں نے کہا عمر حبان باللیل وفرسان بالنہار. انہوں نے کہا رات دے راہبن. جدو رب دی بارگاہ کھڑے ہوندے ہیں تو اس طرح پتہ لگتا ہے انہوں دنیا و مافیا دا پتہ ہی کوئی نہیں. اس طرح ہاتھ بن کے کھڑے ہوندے ہیں, قرآن پڑھتے ہیں, تلاوت کرتے ہیں, اللہ اللہ کرتے ہیں. کہتا وفرسان بالنہار. جدو صبح اٹھتے ہیں نا تے گھوڑا دیاں پشتاں تے بیٹھتے ہیں, ایویں لگتا ہے جویں درخت ہو گئے. بس مومن دی جناب تعریف اتنی کی ہے, اس تو اگے پیچھے کوئی نہیں. مومن ہوئے جڑا جناب رب دی بارگاہ کھڑا ہوئے تے ویکھن والا ہے کبے کہ اس تو بڑا صوفی کوئی نہیں. لیکن جدو میدان چاہ کے حضور دی عزت دا پرچم چکے ہوئے ہیں کر کے, ہاں جی, تو پھر کفر بھی ہیں کمبے, بھاویں وہ ویل چیئر تے بیٹھا ہوئے. ہاں جی
फरसान बिन नहार, और इस तरह करके डट के मैदान में खड़ा हुए। एक जड़ी जनाब लाया कौम नू भंग उते लाया जनाब, बाहर नहीं निकलना, जनाब दसना ही नहीं जी जी ऐसे हो गया वैसे हो गया, सारियां गल्लां अपनी जगह। लेकिन एक गल है कि असहाबे सुफा तो बड़ा कोई तालिब इल्म भी कोई नहीं, उन्हां तो बड़ा किसी को उस्ताद भी कोई नहीं, उन्हां तो बड़े ना पढ़न वाले ना पढ़ाने वाले दुनिया कायनात विच ना उन्हां दी मिसल हो सकती। लेकिन असहाबे सुफा किथे ने? बदर विच, ओहद विच, खंदक विच, मुरैसी विच, मुस्तलिक विच, तबूक विच, यरमूक विच। फिर गल बनती यार रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु। इतने लोग जनाब बैठे बैठे सुते सुते जनाब ए कुतुबुल अक्ताब है फलाना फलाना। मैं कहा खुशबू वो नहीं होती जिंदी अतार तारीफ करे। मुश्क आन बोयत क्या तार बोयत है जी, मुश्क वो नहीं जिसकी अतार तारीफ करे, मुश्क वो है जी अपनी खुशबू आप दे के दसे कि मैं खुशबू होगा। इतने तारीफ करनी नहीं पौंदी। इतने जनाब नारा लगे जात दा बाबे खबरदार, कुत्तियां दे नारे नहीं होंगे, नारे मालिकां दे होंगे। ते आज नारे लग रहे हैं कि नहीं नारे लग रहे? सारी जिंदगी चुप्पे कुप्पे सीधे करते गुजर जाती। खत्मे नबूवत ते पैरा देना ते जात मिटा के देना है जी, जात मिटा के देना और जनाब अपना तारुफ मिटा के देना। कोई पूछे तो उन्होंने आखना जनाब असी उस लैंड इच्छा जिस लैंड जनाब सैयदना सिद्दीक़ अकबर खड़े, असी उस लैंड इच्छा जिससे फारूक आजम खड़े। और आला हज़रत ने फरमाया तेरे गुलामों का नक्शे कदम है राह खुदा, है जी, तेरे गुलामों का नक्शे कदम है राह खुदा। नक्शे कदम है कि हजरत जनाबे दाता अली हजवेरी लिखा ना भी सब नालों बड़ा सूफी, अकमल सूफी, कामिल सूफी जनाबे सैयदना सिद्दीक़ अकबर ते हुजूर दी इज्जत दी बारी आई ते की आख्या। और बिन मसूद ने आई आख्या सी ना मुख्तलिफ कबीलियां दे लोगन, ए कोई खजरजी, कोई औसी जनाब, कोई कुरैशी, कोई हाशमी, या मुख्तलिफ कबीलियां दे लोगन जनाब, कोई उम्वी है सारे ए जनाब हुजूर तुहानू छड़ जाणगे। ते हजरत जनाबे सैयदना सिद्दीक़ अकबर ने इतनी गल की ना ओम सुस बदर अल्लाह। इसका तर्जमा इत्थे मिंबर ते खड़े होकर नहीं हो सकता, बल्कि ए जनाब खुर्शीद मिलत को तुसी अंदर हुजरे भी जाके पूछना है तुहानू नहीं दस सकते। इतनी बड़ी जवाब देता उसको इस वास्ते कि उन्होंने पता सी कि हुजूर दी बारगाह कितनी नाजुक बारगाह है। इत्थे किसी की जुर्रत किवें कि कोई गल करे। इत्थे जनाब जिसका जो दिलां दा अबू करके नामूस रिसालत बारे भी जी मेरा ख्याल ऐसे है वो होना चाहिए, मेरा ख्याल ऐसे है। जनाब आजकल यूट्यूबर दीन आया हुआ है, यूट्यूबर दीन। मैं कहा चलिया इकबाल कहता दीन अगर तक पुख्ता पे आदाबेश दी बगीरत सोहबत अरबाबेश। इकबाल कहता है ना खुशकियां को जाके दीन ना पूछी, दीन पूछना है तो 1000 साल तो बाबा भाटी चौक पैरा तेरा जाके दाता नहीं हजवेरी को पूछी। दाता साहब फरमाते कि मैं जनाब हरमैन विच ख्वाब सुता होया ते मैं देखा कि मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले रहे हैं ते हुजूर के हाथों ते एक बुजुर्ग आदमी। मैं जनाब पूछा कि कौन है, उन्हें कहा तुहाडे इलाके दा इमाम इमाम आजम अबू हनीफा। दाता साहब कहते मैं बेदार होया ते मैं ताबीर की थी, ताबीर भी दाता जी हजवेरी कर सकता है इस गल तो मैं ताबीर की थी। मैं क्या भाई साढ़े इमाम इमाम आजम अबू हनीफा अगर अपने पैरों से चल के जा रहे होंगे ना तो भटकन का ख्याल हो सकता सी, हो सकता कोई गल उत्ते थले ये तो हुजूर के हाथों से जा रहा है तेरी कौन है जी। एक जो हाथ बांध के खड़े हजरत मुजद्दिद अल-फिसानी हाथ बांध के खड़े, इमाम अहमद रजा बरेलवी हाथ बांध के खड़े। आजकल के उठे जनाब नहीं मेरा मसला है होना चाहिए, मेरा मसला मैं कहा तेरा जवाब होना चाहिए जो फारूक आजम ने अब्दुल्ला बिन सुबैर को दिता। तेरा मसला बिल्कुल दुरुस्त हो जाएगा। जनाब सारी जिंदगी अस्तंजे का पता नहीं ए हुण भी गल करते जनाब असं मुनाजरे वास्ते तैयार हाँ। मैं कहा छड़ मुनाजरे नूं असं पहले साल का अपना मुंडा भेजते हैं तो तू उहदे नाल अस्तंजा करने का तरीका दस दे बस। इस तरह तुसीं जाके सहाबा नूं पैंदे हो, आले बैत नूं पैंदे हो, शर्म नहीं आती भाई ओ जातां अल्लाह ताला ने तकड़ी तोड़ वास्ते नहीं बनाईयां, ओ जातां सिर्फ मकामे अदब दियां ने सिर झुका के बस। आ भाई जिन्हों घर रोटी ना मिलती होवे, जिसकी अपनी हैसियत कुछ ना होवे, वो जाके सहाबा और आले बैत दी जनाब जाता तोड़े के जनाब ये बुलंद थे ये बुलंद थे। आले सुन्नत का है बेड़ा पार, असहाबे हुजूर नज्म है, नाव है इतरत रसूलुल्लाह। बस इतनी बात है। और एक बात गल बाबा जी ने जी कर दी ना अखीर है क्या ना सहाबा नूं असां उन्हां दी जाती हैसियत नाल मन्निया ना आले बैत नूं जाती हैसियत नाल मन्निया। फरमाया असीं सहाबा नूं भी हुजूर दी वजह नाल मन्निया और आले बैत नूं भी हुजूर दी वजह नाल मन्निया। और इत्थे आगे कोई बकवास कर सकता सी अगे कि जनाब तुसीं दसो फिर हुजूर दे बारे ते फरमाया ओ साडा इमाम दस के गया कि बा खुदा खुदा का यही है दर। गल बंद कर दी क्या बा खुदा खुदा का यही है दर, नहीं और कोई मफर मकर जो वहां से हो यही आके हो, जो यहाँ नहीं तो वहां नहीं। इस्लाम की करता भाई जड़े पैदा करता, की करता जड़े पैदा करता है ढिलियां गल्लां ने नहीं। कहने जी जनाब कैसे आएगा दीन तख्त पर, कैसे आएगा खत्म नबूवत का पैरा कैसे होगा। मैं कहा 10 जदों हजरत बिलाल हबशी नूं हाजी जड़े उमरे ते जांदे हज ते जांदे इन्हां नूं पता कि मक्के दी जनाब वो पत्थर कितने फर्श थे और जनाब सेन दे फर्श कितना गर्म होंदा। मैनूं ये दस हजरत बिलाल नूं रेत उत्ते लिटाया होया मैया ने उत्ते पत्थर भी रखे होन ते तशद्दुद भी करदा होवे ते कोई जनाब कुरैशी कोई हाशमी सरदार कोई मक्के दा वडेरा सोच सकदा सी कि ए बिलाल काबे दी छत उत्ते होएगा। हाँ जिवें बिलाल काबे दी छत उत्ते आया ना एवें मुहम्मद अरबी दा दीन भी तख्त उत्ते आएगा।
اسی اس یقین نہ لگے پھر دیاں آسی نہیں صحیح ساڑیاں نسل صحیح یہ تو گل ہی کوئی نہیں لیکن یہ نہیں ہو سکتا کہ حضور دی عزت ہوتے کوئی سودا ہو جائے حضور دی ختم نبوت ہوتے کوئی سودا ہو جائے اور اساں پڑھیا دین جڑے والا اے جڑا جناب ہر ویلے سر جھکا لو جناب حالات کا تقاضا میں تو حالات تو کدی بھی نہیں ٹھیک رہے حالات تا اسلام دی تاریخ دستی حالات کدی بھی ٹھیک نہیں رہے حالات بدر ٹھیک سن ادھر 313 ادھر جناب 1000 دا لشکر حالات کربلا ٹھیک سن ادھر 72 کے ادھر ہزاراں دا لشکر جناب حالات تا کدی بھی ٹھیک نہیں ہوئے حالات تا جناب 1 لاکھ راڈر دی فوج اور جناب طارق بن زیاد 4000 6000 نال جناب ایتھے جناب دریا پار بیٹھے ہویا حالات تا کدی بھی نہیں ٹھیک ہوئے حالات ادو ٹھیک سن جدو فیض آباد وچ جناب گولیاں اور شیل برس رہے سن حالات ادو بھی نہیں ٹھیک سن ٹھیک لیکن کی گل ہے حالات دا جڑا مقابلہ کرے اس نوں تے کلندر کہندے ہاں اسے تے دین نے ویکھدا بھی میرے بندے کچے تے نہیں اور جنہاں نوں اللہ تعالی نے ازل وچ ویکھیا جنہاں دے دلاں وال انہاں تو پاکیزہ دل کسے دے نہیں پائے لیکن اللہ تعالیٰ نے انہاں نوں بھی کھڑکا کے لیا اسلام کچے بندے نہیں لیندا کھڑکا کے کدی بدر وچ کدی احد وچ کدی خندق وچ کدی براشید کدی مستلق وچ اور کدی یمامہ 1200 صحابہ شہید ہوئے اے تاریخ کہندی اور بابا جی بھی فرماندے سن کہ اگر یمامہ دی جنگ نہ ہوندی اور یمامہ وچ اتنا صحابہ دی شہادت نہ ہوندیاں تے کیسر و کسرا اگے اینج فتح ہو جانا سی اینج کر کے بڑے بڑے قاری اور بڑے بڑے رجال حضرت ابو دجانہ جیسے شیر ہاں جی جڑے آئیں سامنے حضور دے کھڑے ہو کے کہنا الذی آہدنی خلیلی ونحن بالصفخ لدن نخیلی اللہ حکومت تحرف القیولی اضرب بسیف اللہ ورسولی فرمایا جو کھجورا دے ڈونڈے اپنے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے وعدہ کیتا اے ہن جہاد دی گل آئی نا تو سارے دے منہ بن جان گے وہ جہاد دی گل کر رہے ہیں مینوں اے دسو بھئی اے علماء بھی بیٹھے ہیں حضور نے کتنے حج فرمائے اپنی زندگی وچ ہاں جی پکی گل ہے تحقیق نال گل ہے ایک حج کیتا آج ہی ایئرپورٹ تے آوے تے پورا خاندان لین جاوے تے پھلاں دے گگرے تے حضور جس واسطے 27 باری خود بنفس نفیس تلوار اٹھا کے لے کے گئے وہ گل کرتے ہیں مسلمانوں کو پریشانی ہو گئی وہ گل کرتے ہیں دل کمے ہاں یورپ نے دین دسیا نا انہاں تو لے نسی تھے کہ ہم نہیں ہم درود والے ہیں بارود والے نہیں بابا جی نے کیا جلیا اسی درود والے بھی ہاں درود ویلے درود پڑھتے ہیں تے برود ویلے برود چلاندے ہیں اور بارود دی صفت کی ہے انہاں تا نفی کر چھڈی سی انہاں کہا نہ جناب اسی تا جناب امن والے ہیں بابا جی نے فرمایا نہیں اسی جہاد والے بھی ہاں اسی غیرت والے بھی ہاں اسی عظمت والے بھی ہاں اسی حمیت والے بھی ہاں تاریخ اسلام میں کسی جرنل دے بارے نہیں پڑھیا واللہ نہیں پڑھیا اے جڑے ساڈے سابقہ گزرے انہیں کہا جناب کشمیر چاہ رہے انہیں کہا اور ساڈا سابقہ اسمبلی کہندا کہ جناب این لتاں کم دیاں استغفر اللہ نعوذ باللہ او بھائی اسلام دے جرنا دیاں لتاں کمن مسلماناں دے جرنا دیاں او تا الفاظ ہے کہہ دے کہ اوے آسمان دے فرشتے بھی اتر آن تے تو میں شکست نہیں دے دے یوسف بن تاشفین نو تے آپ نے وزیر نو کہہ دی بک بک دا جواب دے اے تا گل میدان چ ہوے گی نا انہیں ایڈا لمبا پھرو لکھیا میں این جناب ابلک گھوڑے لے کے آ رہا ہیں عربی النسل این جناب دستے لے کے آ رہا ہیں جناب بربر لے کے آ رہا ہیں جناب فلاں لے کے آ رہا تے آپ نے دیکھا آپ نے فرمایا دشمنوں نو لمیاں گلاں نہیں کردے دشمنوں نو بابا جی دی طرح زبان چ او آکھن سارے این کر دیں گے بابا بچے لگ دیو ایک جملہ بڑا بھاری اے بچے لگ دیو تے بچے نہیں لگدے سارے کی کر لیا انہاں پرچے دے کے کی کر لیا ہتھکڑیاں لا کے کی کر لیا جناب ناموس رسالت ہوتے جناب 4 شیڈول کا لدم کر کے کی کر لیا اسی تا آج بھی گل کر رہے ہیں جی اسا تا ہتھکڑی کل بھی لوان واسطے ہے ہونے باہر نکل کے حضور دے نام واسطے لوان واسطے تیار ہاں جی کوئی ہتھوں پٹا پا کے حضور دے نام تے گھسیٹے اسی تیار ہیں لیکن جناب جن کو اب نیند بھی نہیں آ رہی رات کو نیند نہیں آتی دن کو تارے نظر آتے ہیں یوسف بن تاشفین اسلام دے جرنا دی گل کرنے لگا انہاں دی اللہ تک کم نہیں ہون یوسف بن تاشفین نے کہا دشمن نو لمیاں گلاں جواب نہیں دیندا انہوں نے کہا کی کری انہوں نے کہا انہاں خط لیا پیچھے لکھ دیتا انہوں نے کہا میں جلد آ رہا ہوں جدو گیا نا تے سپین دی پہاڑیوں تے چڑھیا تے زور دا ٹائم ہویا تے الفانسو دی فوجاں نسیاں کے لگ کے تے انہیں انگنا نے دندن دے کے کہنے لگا افسوس تسی تا میری سوچ نالوں بھی پہلے نس گئے بس اتنی اے جرنا دی شان ہے اے مسلمانوں دی جرنا شان حضرت عقبہ بن نافع جناب جہاد کر رہا ہے افریقہ دے جنگلت جدو جہاد کر رہا ہے افریقہ دے فتح کردیا آگے سمندر آ گیا افریقہ دا حضرت عقبہ بن نافع نے اپنا گھوڑا بھی پا دیتا سمندر جدو اس کے گردن تک پانی آیا تو گھوڑے دا منہ بھی اتائی کیتا اور خود بھی آنجا اپنی نظراں آسمان ہل کیتیاں تو میں یا اللہ تو گواہ رہی تیری زمین مقبئی عقبہ بن نافع دا جذبہ جہاد ختم نہیں ہویا